واہ، کی ہویا؟ بہہ گئی ایں؟ ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے جداں کہ تہانوں پتا ہونا، پورے کمرے چ نا بکھریا پیا سارا سامان، اک کمرا وا تے سارا سامان کھلاریا پیا۔ تے دوئے نمبر تے میں بنان لگی ہن سہری، کیونکہ جیہڑا ساڈا کل نا میں 1 کلو سیر چ سلنڈر بھروا لیا سیگا، کیونکہ بالن جیہڑا ساڈا بارش دی وجہ توں سارا گلا وا تے بلدا نہیں پیا سیگا، اس وجہ توں سلنڈر چ گیس بھروانی پئی۔ سہری دی وجہ۔ ہاں جی، تاکہ نا سہری چ نا سانوں پریشانی نہ بنے۔ ہاں، تے لگدا سی انج آ، کمرے چ اسیں وڑدے آں نا، سانوں انج لگدا جیویں اسیں چھانگا مانگا جنگل وچ آ گئے آں۔ تسیں آہ دیکھو سامان، ہائے ماشاءاللہ، سامان تسیں دیکھو، مغلیہ خاندان دا سارا جیہڑا سامان ہے نا، اوہ ساڈے کمرے چ پیا۔ بیگم صاحبہ۔ انشاءاللہ صبح نا میں ایہنوں ترتیب لاؤں گی تاکہ نا تھوڑی جگہ ہور کھلی ہو جائے بیٹھن نوں۔ ہاں، اودوں توں لکڑاں وی اوہ تھلے رکھ دتیاں بیگم صاحبہ، ٹوکری وی، چارپائیاں وی، بس ایویں ہی ہیگا۔ رنگیلی وی میں اپنی کڈھ کے باہر کھڑی کیتی، میں کہیا جا کے ددھ لے آواں دکان توں، تے میں اندر آ کے کھڑا ہو گیا۔ اللہ خیر کرے۔ شکر ہے ساڈی رنگیلی جیہڑی ہے کھڑی ہے۔ بیگم صاحبہ، روٹی دے وچ گھے پایا نا؟ ہاں جی۔ ماشاءاللہ، پیڑے دے وچ بیگم صاحبہ نے گھے پایا، کیونکہ سحری دے ٹائم نا فل گھے والا پراٹھا کھان نال نا پرابلم کردا، تے اس واسطے بیگم نوں میں کہیا ہے کہ وچ روٹی دے گھے تھوڑا جیہا لا دتا کر تے ہلکا ہلکا اپر لا دتا کر، ہیں؟ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ توں روزہ رکھنا؟ ہاں جی۔ پکی گل ہے؟ جی۔ او خیر، ایں میرے لکھاں کر کے دسیں، رکھنا سچی گل ہے؟ انشاءاللہ۔ او خیر، ماں ٹھر جائے۔ اج تاں میری بیگم صاحبہ جی روزہ رکھن لگی ہے۔ بارش دی وجہ توں ٹھنڈ کافی ہو گئی ہے۔ اسیں تے سوچیا سی کہ گرمیاں آ گئیاں ہن، کیونکہ مارچ the and ہو گیا، لیکن بارش 3-4 دن جیہڑی پئی نا، ایہنے ٹھنڈ کافی کر دتی۔ تے میں ہن چلیاں ددھ لین، بیگم صاحبہ اونی دیر روٹی بنا لیندی ہے۔ اوہ، دروازہ تے میں بند ہی نہیں کیتا۔ لو جی، الحمدللہ۔ بیگم وی ٹھک ٹھک لائی جے، لگدا روٹی نہیں پکی۔ بیگم صاحبہ۔ ہاں جی۔ 40 روپے دا دہی تے 60 روپے دا ددھ آ گیا۔ ٹھیک۔ دہی توں کلی نے کھانی ہے تے میں وچوں ایویں دو کو چمچ لے لوں۔ اچھا۔ تے چائے جیہڑی اوہ آپاں دوناں نے پینی، توں تھوڑی پینی، میں بہتی پینی۔ ٹھیک ہے۔ اے لے۔ کنیاں روٹیاں پک گئیاں؟ آخری ہے؟ ہاں جی۔ واہ بھئی واہ، بڑی سپیڈ ماری ویسے اج۔ آسمان بالکل ماشاءاللہ صاف ہے تے چاند دیکھو کنا پیارا لگا۔ اج اسیں اٹھ جلدی گئے سی، اجے 2:58 ہوئے ہے تے اسیں کہیا جی جلدی اٹھ گئے آں تے ٹائم نال روزہ رکھ لئیے۔ نہ، نہ، دہی چ چینی پاتی ہے، کھا لو، فیر اس توں بعد چائے پینی ہے۔ تے روٹی نہیں کھانی؟ مطلب کہ روٹی کھانی ہے تے فیر دہی نہیں نا کھانی ہیگی، تے روٹی دے نال چائے پینی ہے۔ او واہ بھئی واہ، الحمدللہ جی، سحری ساڈی تیار ہو گئی، بیگم صاحبہ نے سارا کجھ تیار کر لیا ہے، میں تہانوں دکھانا۔ لو جی، ساڈے پراٹھے۔ ہاں جی۔ آلو بینگن دا سالن، نال چائے۔ گرما گرم تے دہی۔ بیگم صاحبہ، توں کھا لئی؟ میں ہجے نہیں کھانی۔ اچھا، ہجے نہیں کھانی۔ تے باقی رہ گئے چاول وا، تے نال اچار وا۔ او ماشاءاللہ۔ بسم اللہ کریے۔ روزے دارو، اللہ نبی دے پیارو، 4 وج کے 44 منٹ تے روزہ بند ہونا ہے۔ 4 وج گئے، 44 منٹ باقی نیں، جلدی جلدی روزہ رکھ لو۔ تے اسیں رکھ لئے تے بیگم صاحبہ دہی ہن کھان لگی، تسیں آ۔ میرا بس دہی رہ گیا، اس توں بعد میں ہی دعا منگدے۔ اچھا۔ الحمدللہ، اج کنے دناں بعد جا کے نا دھپ کڑاکے دی نکلی ہے، تے میں کہیا چلو نا، جنے میرے کم آ نا، میں اج سارے کر لئیے گھر دے۔ تے ہن میں صفائی جیہڑی ہے کچن چ پہلے کر لئی ہے، ہن باقی جیہڑی نا آہستہ آہستہ باہر جیہڑی صحن دی ساری کرنی ہے۔ ساری جیہڑی نا توڑی تے ایتھے جیہڑا برتن رکھے سی سارے گارے نال بھر گئے، شیٹ وی بھر گئی ساری گارے نال۔ تے ہن عمران نے میں ذمے لائی کہ باہر گلی دے وچ رکھ کے نہ کریو، کیونکہ جیہڑا واش روم دا نا پیپ یا فیر مٹی اوتھے جم جانی تے پیپ بند ہو جانا۔ بارش توں بعد دو تن بارشاں ہوئیاں، پوچا جیہڑا اسی لایا سی نا، اوہدی حالت دیکھ لو، یعنی کہ پوچا اتر گیا وا، اتوں دیواراں توں نا اتر گیا ہے، تے سانوں دوبارہ پوچا اج لانا پئے گا یا کسے ٹائم ہی لانا پئے گا۔ کچن دی دیوار جیہڑی اسی کیتی سی، ایہدے تے وی پوچا لہہ گیا سارا۔ آہ دیکھو، بیگم صاحب نے دیکھو شروع کر دتا سسٹم، توڑی اتر رہی ہے ساری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بیگم صاحب نے جی ایدھرلا سارا حصہ صاف کر لیا ہے تے ایتھے آ کے، بیگم صاحبہ، کی ہویا؟ بہہ گئی ہیں؟ ہیں؟ بس ہو گئی۔ بس ہو گئی؟ اجے تاں ایدھرلا حصہ وی پیا ہے وا، ایہہ سارا جھاڑو پھیرن والا پیا۔ پسینے پسینے ہو گئے۔ پسینے پسینے؟ ہائے، اتنی گرمی وی نہیں ہے فیر۔ عمران، اپنا جیہڑا پیپ جیہڑے آ واش روم دا تے اک کھرے دا، اوہ خراب ہویا وا، تے تسی ہاں، اوہ تاں میں دیکھ لیا۔ تے صحیح کروا لو۔ برتن شرتن وی بیگم صاحبہ نے بہت رکھے ہوئے۔ پیپ ساڈا واش روم دا بند ہویا پیا۔ میں تاں بڑی کوشش کیتی ہے بیگم صاحبہ، ہن نہیں میرے کول ٹھیک ہویا۔ تے ہن میں کسے بندے نوں لے آؤنا جا کے، ہیں۔ توں اونی دیر پھیر لے جھاڑو شاڑو، ہیں۔ عمران، اس بندے نوں لبھنا پینا، کیونکہ پانی جیہڑا جاندا نہیں ہیگا، تے اگر دوسرا پانی، فیر گٹر دا پانی جیہڑا سارا باہر آن شروع ہو جانا وا۔ تے بہت مشکل بن رہی ہے، اک روزہ میرا تے اک برتن انے زیادہ پئے دھون والے۔ اس بندے نوں لازمی جتھوں مرضی لبھ کے لیاؤ۔ میں تاں اپنی پوری کوشش کر لئی ہے۔ لے آؤنے جا کے۔ اس لئی میں کہیا نا کہ بندے نوں بلانا زیادہ ضروری ہے۔ لبھنا پینا، بلانا نہیں پینا، اس بندے نوں ہن لبھنا پینا۔ میرا کوئی واقف تے بندہ ہیگا نہیں۔ دیکھو نا، پیپ جیہڑا ساڈا ایہہ خراب ہو گیا تے پانی جیہڑا سارا باہر نکل آیا۔ میں بڑی کوشش کیتی، میرے کول ٹھیک نہیں ہویا۔ ایہہ اسی سامان لیا سی جدوں واش روم بنایا سی، ایہہ ٹیاں اسی استعمال نہیں ہوئی، ایہہ ہن واپس کر دینے آں تے اک ہور ہوندا اک پیپ چلان واسطے انج تھوڑا ٹیڑھا، اوہ لے لواں گے۔ میں کہیا نال چلو کسے بندے نوں لے آؤنے آں۔ بیگم صاحب، میں آؤنا فیر، ہیں۔ ماشاءاللہ، تسی دیکھو، اج خوبصورت آسمان ہو گیا، صاف صاف، سوہنے سوہنے تے سفید سفید بدل ہو گئے نیں۔ دیکھو، ایتھوں اسی ٹیاں لئیاں سی تے واپس اسی کر دتیاں۔ تے ہن میں چلیا واں ایداں، کوئی بندہ لبھدا ہے تاں واش روم ٹھیک کروائیے۔ بیگم صاحبہ، چلو، توں تاں ویہلی ہو رہی ایں، جھاڑو لا رہی ایں۔ اچھا، میں گٹر والا پتہ کر کے آیا واں۔ اوہ کہندے نیں بئی اسی آ کے دیکھنے آں، دیکھ کے تے فیر تینوں دساں گے بئی اسی انے پیسے لواں گے، 3000 لگے، 5 لگے، 8 لگے، 10۔ اوہ کہندے نیں اس کم دے اسی پیسے بہتے لینے آں، لیکن اسی آ کے دیکھ کے دسنے آں۔ لیکن میرا جتھوں تک اندازہ ہے نا، 3000، 2500، 4000 لگ جانا۔ مجبوری وی ہے۔ چلو دیکھنے آں، اللہ خیر کرے، اگر آ جاندے نیں، دیکھاں گے تے فیر فیصلہ کراں گے، دسن گے پیسے تے فیر ہی فیصلہ کراں گے نا کہ کرنا چاہیدا کہ نہیں۔ موٹر میں چلائی ہے تے دیکھو جیہڑا پانی ہے نا، اوہ ہن باہر آ رہیا۔ ایہہ ساڈی اک کلاڑی، ایہہ دیکھو نا، ٹٹ گئی سی اگوں۔ جنی دیر تک اوہ بھائی گٹر والا نہیں نا ہوندا، اونی دیر تک میں کہیا لوہار کولوں ایہنوں ٹھیک کروا لینا۔ دکان بند سی پہلے، تے ہن بھائی وی کھولن لگے۔ کی کرنا اے؟ ٹوٹے ودھانے آ۔ کی کرنا اے ایہدا؟ ایہہ گرم کرنی پینی؟ ہاں۔ ایہہ یعنی کہ جیہڑی اگوں ٹٹی سیٹ ہو جاؤ۔ ایہہ ایداں نہیں نا ہونی سیٹ۔ ہور کیونکہ کداں؟ اگر سٹ ماراں گے نا تے ٹٹ جانی اے۔ اچھا۔ تے فیر باقی دی خراب ہو جانی۔ جیہڑی اے اوہ میں دے کے آ گیا۔ تے جیہڑے بندے نے ساڈا گٹر تے پیپ جیہڑے ٹھیک کرنے نا، اوہدا فون آ۔ چکا پین لگا، چکا، چکا، اڈ گئی۔ نہ بیگم صاحبہ، اوہ گٹر کھولن والے دے نا، پیپ صحیح کرن والے the phone آیا، کہندا بھئی میں آ رہیا، تسی دروازے دے باہر کھڑو تاکہ مینوں پتہ لگ جاوے کہ کیہڑے گھر آنا۔ ہن میں باہر کھڑ کے اوہدا انتظار کردا ہاں۔ چلو ٹھیک۔ تہانوں تے میں اڈاتا چکا چکا لا کے۔ بھائی ہوراں نوں میں بلایا سی تاکہ ایہدا جیہڑا نا رستہ ایتھوں، بھائی ہوری کہندے کہ ریت روت آ گئی، مٹی مٹی بند ہو گیا، تے بھائی ہوری کہندے کہ ہن دیکھنے آں بئی ایہدے چ کی مسئلہ۔ اوہ اپنی ہتھیار ہتھیور جیہڑے اوہ صاف کر رہے۔ اسیں تاں سویر دے جیہڑا نہ منہ دھوتا، نہ نہاتے، نہ گل نہ بات، ایداں دا ای سسٹم ہویا پیا۔ گٹر دے باہر جنا وی پانی آ کھڑا سی نا اتے، اوہ سارا جدوں ای اگوں پیپ کھلیا اے نا، تے سارا پانی اندر چلا گیا۔ ٹھیک۔ جی، تے سانوں نا لال مٹی دی ضرورت سیگی، چکنی مٹی دی، تے اسیں ہن مٹی دا پتا کرن جا رہے آں۔ تے اسیں کہیا جداں ای نا خوبصورت سین وی بن رہیا، موسم وی اچھا وا، تے اپنے بھین بھائیاں نال شیئر کیتا جاوے۔ سانوں نا جگہ دا دسیا سی، کہندے سی ایتھے نا چکنی مٹی مل جاندی اے۔ اسیں ایتھے نا کافی دور تک آ گئے، سانوں ملی نئیں مٹی چکنی، تے اس لئی ہن اسیں نا واپس جا رہے گھر واپس۔ تے نال ماشاءاللہ جے نہر پہلے کچرا سی ایتھے، تے ہن صفائی ہو گئی اے، سوہنی لگدی نہر وی۔ گٹر اپنا ٹھیک ہو گیا، کوئی پانی شانی ہن باہر نئیں آئے گا۔ تے ہن کھرے دا پانی جیہڑا اے، اوہ انج نالی بنا دینے آں تاکہ گٹر دے وچ جاوے۔ بیگم صاحبہ برتن دھوتے کرن گے سکون نال۔ میں نا کھالی بنائی اے کھرے دی، جتھے میں برتن دھونی آں، تے آہ جگہ، تاکہ پانی جیہڑا نا باہرلی سائیڈ تے سڑک تے نئیں جائے گا، کیونکہ نالے ہن گٹر جیہڑا نا تھوڑا بہت صاف کروایا سی۔ تے باقی جیہڑا جھاڑو پھیریا سی، توڑی اکٹھی ہوئی سی ساری نا، ایتھے چھنکا تی اے مٹی اکو جیہی کر کے۔ تے ہن پانی چھنکاواں گے نا تے اکو جیہی جگہ جمع سخت، ہاں، جگہ جیہڑی مضبوط ہو جائے گی انشاءاللہ۔ ہن جیہڑی توڑی کھلار تی اے، پانی چھنکانے والا رہ گیا۔ ٹھیک۔ شکر الحمدللہ جی، گٹر the tension we ختم۔ کھرے دے جیہڑا پیپ اے، ایہدے اگے مستری نوں بلانا پینا سی، اوہنے پیپ لانا سی، اوہنے الگ پریشان کرنا سی۔ تے میں آپ ای تھلے جیہڑے نا چھوٹی چھوٹی اٹاں دی روڑی سٹ کے نا سائیڈاں تے روڑے شوڑے لا دتے آ، تاکہ سدھا پانی جیہڑا نا گٹر چ جاوے تے گٹر چ باہر انج نکل جاوے۔ تے ایہہ میں توڑی سٹ کے اتوں ہتھ پھیر دتا تاکہ توڑی مٹی چ مکس ہو جاوے۔ ایہہ ہن سکے گی نا، مضبوط ہو جائے گا۔ صحن دا پانی دی میں ایہہ نالی بنا دتی اے تاکہ ایتھوں سدھا پانی صحن جاوے بارش دا۔ اگے بارش دا پانی گٹر چ جاندا سی نا، تے اوہ گٹر بند ہو گیا اسے وجہ توں۔ ہاں جی بیگم صاحبہ، ہن ٹھیک اے، گٹر گٹر تیرا سیٹ کرا دتا، سارے برتن دھو لا۔ کوئی رہ تے نئیں گیا اس پچھے؟ رہندے۔ اجے وی رہندے آ؟ ہاں جی۔ لا بئی آہ بالٹی وی بھری بیگم صاحبہ نے، اتے پرات وی تے چھابیاں چھوبیاں وی، تے معاملات ایداں ای کٹھن کیتے ہوئے بیگم۔ عمران، میں سموسے پکوڑیاں کول میں بیٹھدی آں تے تسیں جا کے نا فروٹ لے آؤ بازاروں افطاری واسطے۔ افطاری the time we ہونے والا۔ چلو ٹھیک اے، میں لے آؤنا اے۔ بیگم صاحبہ نے کہیا اے کہ تھوڑا جیہا فروٹ لے کے آؤ۔ میں ہن چلیا واں بازار، افطار دے ٹائم ہونا، لے کے تھوڑا جیہا فروٹ وی لے آئیے۔ تے سموسہ پکوڑا دا جیہڑا بیگم صاحبہ خیال رکھیں گی اونی دیر۔ جدوں تے روزے شروع ہوئے نا، اسیں خربوزہ ای کھانے، تے بیگم نے اج وی کہیا کہ خربوزے لے آؤ۔ بیگم صاحبہ، بیگم صاحبہ نے تے ویکھو جی برتناں دی منیاری لا دتی، کدھر گئی؟ لو بیگم صاحبہ، فروٹ آ گیا۔ ہاں جی، کتھے اے؟ موٹر سائیکل کھڑا، خربوزے موٹر سائیکل نال کھڑے آ، تے کیلے وغیرہ میں اندر رکھ دتے، تے سموسے پکوڑے تے اپنے ہونے ای نئیں ہیگے۔ اچھا جی۔ بیگم صاحبہ، اج تیرا پہلا اے۔ اینا کچھ ہو گیا؟ میں کہہ رہیا کہ بیگم صاحبہ، اج تیرا پہلا روزہ سی، تے میں کہیا بیگم نوں نال خربوزے کھلائیے، نال کیلا کھلا دئیے، سموسے پکوڑے تے فیر اپنے اللہ بچا ای دیندا۔ ہاں جی۔ موجاں لگ موجاں لگ گئیاں۔ تے میں اج دا ولاگ دا ایتھے ای اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔